کبڈی کھڈاری 2014 چ یو کے دے وچ، انگلینڈ دے وچ دھوڑاں پٹیاں منڈے نے، پٹ تے ماری تھاپی اور بول دتا دھاوا میدان دے وچ۔ چل وی دیکھدے کیہڑا موہرے ہوندا، کیہڑا ڈکنے دی کوشش کردا بلال محسن ڈھلوں نوں۔ بلال محسن ڈھلوں دی ٹکر ہوئی ایس ویلے سجاد دے نال اور پوائنٹ، سجاد گجر نال ٹکر ہوئی، پوائنٹ جوڑدا ہویا بلال محسن ڈھلوں، پہلا پوائنٹ جڑدا۔ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ اٹھ ٹور انڈیا دے منڈے دے اور ایس سال آسٹریلیا وی کھیڈ کے آیا۔ چوہدری شہباز علی پردیشے دا شاگرد ہے۔ ایس ویلے شہرام صاحب بھٹو اور مطلوب علی مطلوبہ۔ گٹ پھڑیا، جیو ببر شیرا۔ کہندا گٹ گھٹ کے پھڑ لئیں وے، اجے ساڈی عمر نیانی۔ میں سنیا ایس میلے وچ کئی وچھڑ گئے نیں ہانی۔ گٹ گھٹ کے پھڑ لئیں وے، اجے ساڈی عمر نیانی۔ او یار، تاڑیاں تاں مارو سارے رل کے اک واری ذرا۔ ایڈا سوہنا گٹ فیصل آباد پھڑیا ہوندا، 50,000 ہو جانا سی۔ مکھ سابو، مکھ پربندھک، اج دی جنگ دے لاڑے۔ سارے باہر آ جاؤ۔ لو جی، میچ شروع جڑدے آں فیر اک واری گراؤنڈ دے وچ۔ عادل گل، بھرماں جثہ جٹ دا، دھرتی دے کالجے پاؤندا ہویا شیک، بولدا دھاوا، نفیس گجر، ٹائیگر آف پاکستان کبڈی۔ گٹ پھڑیا لال سٹی قینچی۔ لے وی قسم لگے، صرف گجر تاڑیاں مار دین نا، بلے بلے ہو جانی ہے۔ تاڑی، تاڑی، تاڑی۔ پوائنٹ کیہدا جی؟ عادل گل دا ہویا پوائنٹ۔ عادل گل پچھے پاکستان ایئر فورس، ٹیم ایئر فورس والے دا ویرا، وڈیاں کنگاں پنڈ ہے منڈے دا، شیشہ سریر ہے، کمانوں چھٹے تیر وانگوں ویریاں دی ہک وچ وجدا ہے۔ ایس ویلے وسیم کمبوہ اور دیکھ ذرا پٹ اسرار گجر نے، تاڑیاں نال۔ پوائنٹ ہو گیا اسرار گجر دا۔ اسرار گجر 90۔ دوئے پاسے آ گیا میدان دے وچ مانی قصائی، پٹ تے ماری تھاپی تے بول دتا دھاوا۔ دھرتی دا دل دھک دھک کردا جد توں پاویں ریڈ، توں پنجابی سورما پتر۔ آئے ہائے، ظفر چینی دا ہوئی ٹکر، ظفر چینی۔ آئے ہائے، ماریا کٹ۔ دیکھ ذرا، جنہوں کبڈی دا سواد آ رہیا، تاڑیاں مارو ذرا۔ سانھاں دے ڈھیر۔ پوائنٹ ہو گیا مانی قصائی دا، مانی قصائی the point ہویا اور انہاں دی ٹیم the point ہویا۔ بھٹی آ گیا میدان دے وچ، ویدا بھٹی، بابے جھانے گجر دا چنڈیا ہویا شاگرد ہے، انٹرنیشنل کھڈاری ویدا بھٹی۔ ایس ویلے دیکھدے کیہدے نال ٹکر ہوندی ہے۔ سجی کنی پاور گجر، ماسٹر اکبر گجر دا سوہنا سپوت ہے۔ مطلوب علی مطلوبے نال ہوئی ٹکر۔ 47 کھتراواں پنڈ ہے گوجرے دے نیڑے، انٹرنیشنل کھڈاری، پر پوائنٹ ایس ویلے ویدے بھٹی دے کھاتے۔ جناب شیخ سلمان نعیم، نوجوان ایم پی اے جناب۔ ہاں جی، شیخ سلمان نعیم صاحب ایم پی اے اور پاکستان دی سیاست دے اک بہت بڑے برج نوں الٹایا۔ جناب شاہ محمود قریشی نوں ڈیفیٹ کیتا شیخ سلمان۔ گبھرو پتر شیر پنجابی، ہوندے ای دھروں دلیر پنجابی، جان انکھ توں وارن لگیاں، لاؤندے نیں کڈھ تیر پنجابی، تے وگدے دریا ٹھر لیندے نیں، جاندے نیں جد ویر پنجابی۔ دیکھدے کیہڑا ویردا۔ آئے ہائے، پاور گجر، جیہڑا جیہڑا سجاد گجر نال پیار کردا، تاڑیاں مارو تاں ذرا۔ آئے ہائے، سجاد گجر، جپھا لاؤندا جدوں سجاد گجر، دے جاندا پورا سواد گجر، جنہوں اک واری ایہہ ڈک لیندا، کئی سال رہندا اوہنوں یاد گجر۔ سنگھ کمبوہ دا ہے۔ دوئے پاسے فلائنگ ہارس آ گیا۔ شہزاد اکمل ڈوگر، رائل کنگ یو ایس اے ولوں بولیا ہے دھاوا۔ کمانوں چھٹے تیر وانگوں ایس ویلے وجیا نفیس گجر، ٹائیگر آف پاکستان دے نال، اور پوائنٹ ہو گیا نفیس گجر۔ ویڈیو بنا رہے ہو سارے پچھے۔ شیخ شہزاد اکمل ڈوگر the point ہے۔ شیخ ایم پی اے شیخ سلمان نعیم صاحب، سیاست دے وچ بہت ودھیا، ٹاپ the entry, پہلی انٹری جی پی پی 217، جناب ملک عبدالغفار ڈوگر صاحب وی انہاں دے نال ہے اور شیخ سلمان نعیم صاحب سٹیج دی زینت پر۔ لالا عبیداللہ کمبوہ گراؤنڈ دے وچ ہے۔ چل وی لالا عبیداللہ کمبوہ، ٹکر ہوئی شاہین آف پاکستان، رانا علی شان۔ تاڑی مارو یار سارے رل کے، لکھ روپیے دا جپھا ہے ایس ویلے رکھیا ہویا تھلے۔ کہندا اکھ لڑ جے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے چھل دے۔ ساڈے ایم پی اے پی پی 217، پاکستان دے سیاست دے وچ ٹاپ the entry, dashing entry, Sheikh سلمان نعیم صاحب۔ جناب، اک واری جیہڑے متر سٹیج دی زینت، قسم لگے، سارے تاڑیاں نال کرو۔ شیخ سلمان نعیم صاحب، ملک عبدالغفار ڈوگر صاحب، سابقہ ایم این اے ساڈے ملتان۔ میدان دی سیاست دے دو وڈے تھمب، نوجوان شیخ سلمان نعیم اور ملک عبدالغفار ڈوگر صاحب۔ سواگت ہے چوہدری عبدالشکور گجر چیئرمین، اوہناں ولوں اور پنجاب اسمبلی 217 دی نمائندگی، ٹاپ دی نمائندگی۔ پہلی انٹری، باکمال انٹری، دھوڑ پٹ انٹری اور دس دتا پاکستان دے وچ نوجواناں دی ایہہ جیہڑی نمائندگی ہے کردے ہوئے شیخ سلمان نعیم صاحب، ملتان دی دھرتی، اور ملک عبدالغفار ڈوگر صاحب نوں دھن بھاگ، اہلاً و سہلاً، مرحبا، خوش آمدید۔ جناب چوہدری عبدالشکور گجر چیئرمین، دوسرا چوہدری رحمت علی گجر، آل پاکستان کبڈی ٹورنامنٹ، جیہدے وچ پاکستان دے سارے انٹرنیشنل سٹار اج مدینۃ الاولیاء، مدینۃ الاولیاء ملتان شریف دی دھرتی تے۔ تے جے منشا گجر، آئے ہائے، تاڑی مارو ذرا، کہندے اولڈ is gold, نواں نو دن، پرانا 100 دن۔ تے ذرا منشا گجر اور دوئے پاسے عادل گل، پوائنٹ ہو گیا عادل گل دا۔ رائل کنگ USA وی منڈا ایس سال آسٹریلیا دا ٹور مار کے آیا۔ بہت تگڑا۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے، کھلیاں باہاں، سواگت ہے تہاڈا۔ اور جنوبی ملتان دی قیادت دے سپہ سالار، سیاست دے سپہ سالار ملک عبدالغفار ڈوگر صاحب، تہاڈا وی سواگت ہے جناب۔ چوہدری عبدالشکور گجر چیئرمین صاحب ولوں، جنہاں نے ایڈا وڈا اج کبڈی دا اکٹھ کرایا اور جنوبی پنجاب دے وچ ایڈی تگڑی کبڈی دا ماحول بنایا۔ چوہدری عبدالشکور گجر صاحب چیئرمین ہمیشہ ہی ساڈے سپورٹس دے ودھا لئی کم کردے رہن، کیوں جے اک پازیٹو ایکٹیویٹیز جیہڑیاں اوہناں لئی چوہدری عبدالشکور گجر صاحب چیئرمین، اوہناں دے انیشیٹو ہمیشہ ہی بڑے آؤٹ سٹینڈنگ ہے، جیہدی مثال اج تسی گراؤنڈ چ دیکھ رہے ہو۔ دیکھ ذرا بلال محسن ڈھلوں دی ٹکر اور پوائنٹ جوڑدا ہویا اپنی ٹیم دے کھاتے بلال محسن ڈھلوں۔ 51 چیپے سجادہ پنڈ آ منڈے دا، بوڑیال روڈ۔ وسیم کمبوہ۔ لے وی جاپھیو تگڑے ہو جو، آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جو، آیا پت کمبوہاں دا۔ اسرار گجر موہرے لگ گیا جی۔ اسرار گجر، وسیم کمبوہ، اسرار گجر۔ لو جی، باہاں کھلاریاں گجر نے جی۔ گجرا، صدقے، صدقے گجرا۔ تاڑی مارو ذرا گجر واسطے سارے۔ بھریا لک پر پوائنٹ ایس ویلے ندیم ایئر فورس دا ویرا وسیم کمبوہ۔ چوہدری فیاض جٹ صاحب، coach Pakistan team, coach Pakistan air force ground چ موجود ہے۔ چوہدری گل شہزاد صاحب، شہزاد گل صاحب، اوہناں دا وی بہت زیادہ سواگت۔ چوہدری شاہد نیاز گجر صاحب، ایس ایس پی گلگشت، جناب تھوڑی دیر بعد ساڈے سٹیج دی زینت بنن گے۔ چوہدری شاہد نیاز گجر صاحب، ایس ایس پی گلگشت، تھوڑی دیر بعد اوہ وی ساڈے سٹیج دی زینت۔ شیخ سلمان نعیم صاحب، ملک عبدالغفار ڈوگر صاحب، سیاسی میدان تے، سیاسی میدان پالیٹکس دا سب توں زیادہ نوجواناں دے وچ شیخ سلمان نعیم صاحب۔ جناب چوہدری شاہد نیاز گجر صاحب، ایس ایس پی گلگشت، جناب ست بسم اللہ، دھن بھاگ، عبدالغفور دیاں اور تابعدار دیاں دوڑاں لگیاں جی، مینجمنٹ ہوندی ہے۔ چوہدری شاہد نیاز گجر صاحب، ایس ایس پی گلگشت، تھوڑی دیر بعد ساڈے سٹیج دی زینت چ وادھا۔ ایس پی گلگشت ہے جناب، تھوڑی دیر بعد۔ ایہہ چوہدری عبدالشکور گجر صاحب دا قد کاٹھ ہے، سیاسی قد کاٹھ ہے چوہدری عبدالشکور گجر چیئرمین صاحب دا۔ کہ جناب اک واری تاڑیاں نال سواگت کرو تاں سارے۔ چوہدری شاہد نیاز گجر، ایس ایس پی گلگشت، جناب چوہدری عبدالشکور گجر چیئرمین دا سیاسی قد کاٹھ کہ انتظامی آفیسرز اور ملتان دے سب سیاسی لیڈر، چوہدری عبدالشکور گجر صاحب دا میل ورت سبھا جیہڑا ہے، اج اک مٹھ ہو کے ایتھے پجے ہوئے آ۔ ساڈے انتظامی افسر چوہدری شاہد نیاز گجر صاحب، تہانوں چوہدری عبدالشکور گجر چیئرمین صاحب ولوں جی آیاں نوں آکھدے آں۔ چوہدری شاہد نیاز گجر صاحب دے نال چوہدری مدثر گجر، چوہدری مبشر گجر، 49 ایل توں چوہدری مدثر گجر، چوہدری مبشر گجر، 49 ایل توں، کاکا گجر اور ساجد گجر ایس کے ایس ہاؤس والیاں ولوں اچیچے طور تے جی آیاں نوں۔ چوہدری شاہد نیاز گجر، ایس ایس پی گلگشت، روی تابع۔ چلو جی، میدان وچ جڑدے آ مانی قصائی، مانی قصائی انٹرنیشنل کبڈی کھڈاری، ٹوبہ ٹیک سنگھ دا۔ لو جی، نفیس گجر، ٹائیگر آف پاکستان کبڈی، نفیس گجر، تے گجر دیاں لگڑیاں ذرا۔ نفیس گجر، ٹائیگر آف پاکستان کبڈی، بابے دانے گجر دا شاگرد اے، بھتیجا وی اے، شاگرد وی اے، پر پوائنٹ ایس ویلے قصائی دا۔ قصائی کتھے پھڑ ہوندے بھائی جی، ساری کارپوریشن مگر لگی لیندی آ، فیر وی نہیں پھڑے جاندے۔ مانی قصائی the point اے۔ وسیم کمبوہ گراؤنڈ دے وچ، پاکستان ایئر فورس the rocket, S ویلے دشمناں دی چھاتی تے بولیا ہویا دھاوا۔ سجی کنی مدثر سندھو اے اور لگا مطلوب علی مطلوبہ، چڑھائی دیکھ ذرا اور پوائنٹ ہو گیا وسیم کمبوہ دا۔ بابا جھانا گجر کبڈی کلب۔ فخر سمندری کبڈی کلب اور دوئے پاسے رل گل پٹاں تے ماردا تھاپیاں، چل وی جٹا چک دے پھٹا۔ سوہنا سریر منڈے دا، مونگلیاں ورگیاں پنیاں، تھمیاں ورگے پٹ، لس لس کردا پنڈا، چکی دے پڑ آ گئی، ہک ماریا پریس۔ سجاد گجر لگا جی، آئے ہائے، تاڑی مارو یار سارے سجاد گجر واسطے۔ راہ ڈک کے کھلو گیا میرا، نی سوہنا منڈا گجراں دا۔ سجاد گجر، بابے جھانے گجر دے چنڈے ہوئے شاگرد اے۔ کہندے نیں گرو جنہاں دے ٹپنے۔ ارشاد گجر صاحب، ایہہ تہاڈیاں محنتاں اج بول رہیاں میدان دے وچ۔ چاچا جی ارشاد گجر صاحب۔ لو جی وحیدا بھٹی آ گیا، بابے جھانے گجر دا شاگرد اے۔ ایس ویلے بولدا ہویا دھاوا میدان دے وچ وحیدا بھٹی اور لگ گیا شاہین آف پاکستان رانا علی شان۔ آئے ہائے، علی شان دی اکھ شکاری، دیکھ داکھ کے آویں، اڈدیاں سٹ لیندا ای رانا، سوچ کے ٹچ توں لاویں۔ رانا علی شان، تاڑی مارو ذرا۔ دوئے پاسے وی تاں راجپوت ای آ، وحیدا بھٹی، گل چوڑی چھاتی۔ کہندا مینوں ڈک نہ جانا ہن گاہ کے دیکھوں گا پچھاں نوں۔ رب سوہنا ہن مہر کرے میرے تے، متھا ٹیک کے میں گھرے ماں نوں۔ نفیس گجر، ٹائیگر آف پاکستان اور شہزادے منوگر۔ ہائے ہائے گجرا، صدقے، صدقے۔ لے وی قسم لگے اللہ دی، جیہڑا تاڑی نہ مارے۔ اے گجرا، بلے، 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 بلے۔ ہو گیا جوکر دا۔ ایہنوں کہندے آ جی چودھری عبدالشکور گجر صاحب کبڈی۔ ایہنوں کہندے کبڈی الفاظ والی۔ چودھری شاہ نیاز گجر، چودھری مبشر گجر، 49L جناب ویلکم ہے۔ اور وسیم کمبوہ دی ریڈ نال جڑدے آں ایس ویلے میدان دے وچ۔ وسیم کمبوہ، جیو ببر شیرا۔ منڈے دا اڈما سریر ہے، دیکھ ذرا، دیکھ ناچ کیسے کردا۔ اور سجاد گجر نال ہوئی ٹکر، پوائنٹ ڈبل ٹچ دا ہو گیا ریڈر دا۔ وسیم کمبوہ پوائنٹ دا وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ وسیم کمبوہ، بابا جھانا، چھوٹی عمر دے وچ وڈا کم۔ کہندے نا جمدیاں سوراں دے منہ تکھے ہوندے آ۔ شیخ سلمان صاحب، thank you very much, تسیں جیہڑا مان بخشیا۔ ملک عبدالغفار ڈوگر صاحب، جناب چودھری، اوہناں دا میاں جاوید قریشی صاحب، چودھری عبدالشکور گجر چیئرمین، اوہناں دے جوڑے متر یار اور ڈسٹرکٹ فٹبال ایسوسی ایشن ملتان دے وچ جناب ہووے، بھاویں ایس ایس پی ہووے، جناب کبڈی ہووے تاں گجر رہ نہیں سکدے، ایہہ گجراں دے لہو وچ ہے۔ دیکھ ذرا شہرام ساحل بھٹو دا ایس ویلے دھاوا، کھلاریاں ہوئیاں باہاں، دیکھدے کیہڑا موہرے ہوندا۔ شہرام ساحل بھٹو اور لگ گیا فیر مدثر سندھو، پٹ چیریا اور پوائنٹ ہو گیا مدثر سندھو دا۔ چیچہ وطنی دی دھرتی دا ببر شیر ہے، رائل کنگ۔ بولدا ہے دھاوا، رب نے چاہیا تاں ہو جائے گا اک دن انج گریٹ۔ بھائی جان، اسیں اگے گئے نا، فیر تسیں غصہ کرنا، پچھے آ جاؤ تسیں۔ پورا ویٹ، انگلش کھیڈاں توں ودھ ہونا چن کوڈی the rate. سچ آکھاں پنجابی پترا، توں اے جگ دا نیٹ۔ دیکھ ذرا ظفر چینی، آئے ہائے، گٹ پھڑیا نال سٹیاں قینچی، گیٹا پھڑیا، بھریا لا کے، آئے ہائے۔ منڈے دا ناں ہے جی ظفر چینی۔ آہ جیہڑے ریڈر نوں شوگر ہوندی، ویسے ہی اکو بچدا ہے۔ ظفر چینی ناں ہے۔ بلے بلے ہوئی ہے، دھن دھن ہوئی پئی اج مدینۃ الاولیاء ملتان دے وچ۔ اور بھائی جی، ایہہ سہرا جیہڑا نا، اینے بندیاں نوں اکٹھے کرن دا سہرا چودھری عبدالشکور گجر چیئرمین، اللہ سوہنا کرے آؤن والے سمیں دے وچ چودھری عبدالشکور گجر چیئرمین، آل پاکستان چودھری رحمت علی گجر کبڈی۔ میچ شروع کرو بھاجی۔ لو جی، دوسرا ہاف شروع ہون لگا جی۔ چل ٹھیک ہے۔ دوسرے ہاف دی پہلی ریڈ۔ چودھری شاہ نیاز گجر صاحب، ایس ایس پی گلگشت، چودھری مدثر گجر، چودھری مبشر گجر، 49L والے کاکے گجر ولوں، ساجد گجر، ایس کے سروس والے اوہناں ولوں بہت بہت۔ بس فضل حق، ایس توں بعد میچ بند کر دیو۔ فضل حق، میچ بند کرو۔ اسیں کچھ نہیں جاندا ساتھوں، ہک وچ جوڑ نہیں۔ دیکھ لشکارا جیہڑا ڈولیاں تے پٹاں دا، کھیڈن کبڈی دیکھ آیا پت جٹاں دا۔ بلال محسن ڈھلوں، بلال محسن ڈھلوں ایس ویلے بولدا ہے دھاوا میدان دے وچ۔ سجی کنی ساجد سر گجر اور ظفر چینی لگا ہے۔ ظفر چینی، آئے ہائے جی جٹا، سوہنی چڑھت ہے، سوہنی چڑھائی ہے جٹ دی، دیکھ ذرا ظفر چینی، آئے ہائے۔ آئی ہکاں چ ماریاں ہکاں۔ استاد جھانا گجر سٹیج تے آ جاؤ۔ ٹھیک شاہ بلا رہیا۔ بابا جھانا گجر جی سٹیج تے آؤ۔ چل وی آ گیا منڈا میدان دے وچ، ایس ویلے بولدا ہے دھاوا، وحیدا بھٹی۔ چل وی وحیدا بھٹی، ماریا ٹچ۔ آئے ہائے، سجاد گجر، پاور گجر نال ہوئی ہے ٹکر۔ دنیا دے سب توں شاہ زور جاپھی دے نال ایس ویلے ٹکر وحیدے بھٹی دی۔ تاڑیاں مارو یار سارے رل کے۔ کھیڈ دا۔ تگڑا پوائنٹ ویزا بھٹی جوڑدا ہویا اوہدی ٹیم دے کھاتے۔ چھڈ چھوٹیا ویرا کرنی، ریس شراب آ پیندے ویکھ پٹاکے، کوڈی کھیڈ پنجابی۔ چلو جی، ایس ویلے عادل گل، عادل گل بولدا ہے دھاوا بھرماں شریف منڈے دا۔ ایس ویلے بلے بلے والا ماحول ہے، سوہنیاں ریڈاں ہن تک عادل گل دیاں اور دیکھدے ٹکر کدھر ہوندی ہے۔ ہاں جی، مسٹر عبدالحکیم صاحب، پوائنٹ جاپھی دا ہو گیا، ڈبل ٹچ the point جاپھی دا۔ یار ایہنوں سد لو، تسیں سد لو یار ایہنوں۔ وسیم کمبوہ بولدا ہے دھاوا میدان دے وچ۔ چل وی وسیم کمبوہ اور کھبی کنی مطلوب، سجی کنی شاہین آف پاکستان رانا علی شان اور مطلوب علی۔ مطلوبا لگا گٹ پھڑ لیا، قابو کر لیا۔ آئے ہائے، مطلوبا جیہڑا گٹ پھڑدا ای لا دیندا ای جنڈا۔ آئے ہائے، دیکھ رہیا وسیم کمبوہ اور مطلوب علی مطلوبا۔ پوائنٹ ہو گیا وسیم کمبوہ دا۔ فخرِ سمندری۔ سانبھ سانبھ یار ہے بنائی جٹ نے، جد پوری کر کے دکھائی جٹ نے۔ بڑے بڑے جاپھیاں دے دل ڈولتے، ریڈ جدوں پڑ وچ پائی جٹ نے۔ جھاکڑ شیر دل دا شاگرد ہے، بلال محسن ڈھلوں، افضل ڈھلوں دا ویرا، ظفر چینی نال ٹکر ہے۔ اور مسٹر عبدالحکیم صاحب کہندے پوائنٹ جاپھی دا ہو گیا، پوائنٹ کہندے جی جاپھی دا ہویا، دھکا دے کے باہر کڈھیا ظفر چینی۔ ٹھیک ہے۔ بھٹی گجر صاحب دے گوڑھے متر ہے یار، اور بیسیکلی بوڑے والے نال ایہناں دا تعلق ہے۔ اللہ سوہنا ایہناں دی عزت چ وادھا کرے۔ اور چھوٹی عمر چ بائی جی نیہہ جیہو جیہی رکھی گئی ہے، رب سوہنا کیتا عمارت ودھیا ہی بنوگا، بنوگی سیاست دے وچ، رب سوہنا ہور عزتاں چ وادھا کرے۔ ٹائیگر آف پاکستان کبڈی نفیس، اوئے ہوئے، صدقے، صدقے، صدقے۔ اوئے نہ، نہ، نہ۔ ہر پاسا اپنی تھاں، لڑائی نہیں ہونی چاہیدی۔ ایتھے باہاں دا بل ہے بولدا، ایہہ جنگ نہیں تلواراں دی، کوڈی کھیڈنا شوق ہے متراں دا۔ کوئی گل نہیں، جتا ہار دی لڑائی نہیں ہونی چاہیدی۔ پیار پریتم پانی آ، ہاں جی، پانی دیاں ٹیماں واسطے۔ چوہدری عثمان گجر صاحب، چوہدری عثمان گجر صاحب، ٹیماں واسطے پانی جیہڑا گراؤنڈ وچ پہنچا دو۔ ساریاں دا بہت زیادہ شکریہ۔ میدان وچ ایس ویلے وسیم کمبوہ بولدا ہویا دھاوا، باہاں کھلاریاں، دیکھدے کیہڑا جھپدا، کیہڑا موڑے ہو کے اس اڑی ول بیٹھ کے ایہنوں نتھ پاؤن دی کوشش کردا ہے۔ مطلوب علی مطلوبا کھبی کنی اور لگ گیا ایس ویلے مدثر سندھو، نہیں اسرار گجر۔ شیخ سلمان نعیم صاحب، بہت بہت شکریہ، تسیں اپنا قیمتی پنڈ چ ویلا کڈھیا اور مان ستمان ستکار بخشیا جناب۔ بہت شیخ سلمان نعیم صاحب، بہت زیادہ شکریہ تہاڈے محبت چاہت دا۔ چلو، شاہ نیاز گجر صاحب اپنی سیٹ تے بہہ کے پورا میچ دا سواد لین گے۔ ایس ایس پی گلگشت چوہدری شاہ نیاز گجر صاحب۔ دیکھ ذرا شہزاد اکمل ڈوگر اور ظفر چینی۔ ظفر چینی ایس ویلے گاہاں ڈکن دی کوشش کردا، پر اڈنا سپ پوائنٹ دا وادھا کردا ہے۔ آ جاندے، آ جاندے۔ ویدا بھٹی، ویدا بھٹی ایس ویلے میدان چ۔ کہندا جا وچ لاہورے دیکھ لے مغلاں دے رنگ محل۔ ہائے ہائے، رانا علی شان۔ اے ڈی سی شیرازی صاحب، ویلکم، سواگت ہے تہاڈا۔ اے ڈی سی شیرازی صاحب۔ عادل گل کہندا جا وچ لاہورے دیکھ لے مغلاں دے رنگ محل، نہ لئیے دلے راٹھ دا، او اج وی جاندے ہل۔ تن سیس دھڑاں توں ویچ کے اسیں مل پکائی گل۔ ساہ ساہ چوں جذبے ڈلھدے جیویں راوی ماں دی چھل۔ سانوں گانے بنھ کے موت دے۔ آئے ہائے، ٹائیگر آف پاکستان نفیس گجر دا ایہہ سٹاپ۔ جناب ٹائیگر آف میاں جاوید قریشی صاحب اور چوہدری گجر چیئرمین، جناب ساڈے انتظامی آفیسر سارے ایس ویلے پہنچ رہے۔ شیخ صاحب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ چل جی، گراؤنڈ دے وچ وسیم کمبوہ اور پورے ہو گیا مدثر سندھو۔ مدثر سندھو، پوائنٹ ہو گیا وسیم کمبوہ دا۔ اچیاں کوٹھے اتے جیہڑیاں چھالاں ماردا۔ جاگی ڈھلوں بول جا دھاوا۔ چھاکڑ شیر دل دا شگرد، 51 جی دا سجادہ پنڈ ہے۔ منڈا انٹرنیشنل کھڈاری، 2014 وچ یو کے دے وچ سکھ ٹیمپل ولوں بہت تگڑا کبڈی سیزن کھیڈیا منڈے نے۔ ایس ویلے ماریا ٹچ اور بلال نصرت الحکیم میچ ریفری کہندے پوائنٹ جیہڑا ہے بلال محسن ڈھلوں دے کھاتے۔ جناب ملک عبدالغفار ڈوگر صاحب اک واری فیر سٹیج دی زینت، چوہدری شاہ نیاز گجر صاحب، ایس ایس پی گلگشت اور شیرازی صاحب اے ڈی سی جناب، سواگت کردے آں اوہناں دا۔ ایس ویلے مدینۃ الاولیاء دے وچ جناب ہزاراں دے مجمع دے وچ ماں کھیڈ کبڈی دا تگڑا ایونٹ، چوہدری مشکور گجر چیئرمین۔ سجاد گجر، آئے ہائے، دیکھ گجر دے پٹاکے ذرا۔ پاکستان the top the stopper, power Gujjar آکھیا جاندا ہے سجاد گجر نوں۔ مونہہ والا سگ، گٹ پھڑے لت پھڑے بھر لیندا لک، جیہدے موہرے ہو جاندا اوہنوں دیندا ڈک۔ ماریا پولا جیہا ٹچ ظفر چینی نوں، مسٹر تلوین صاحب دی وسل وج گئی اے، کہندے پوائنٹ ریڈر دا ہو گیا۔ ایہہ نویں پوائنٹ گھلیا سی ہن۔ چل وی وسیم کمبوہ دوئے پاسے۔ وسیم کمبوہ اور مطلوب علی مطلوبہ۔ سٹ محسوس کیتی مطلوب علی مطلوبے نے اور پوائنٹ ہو گیا وسیم کمبوہ دا۔ بلال محسن ڈھلوں گجر، دوسرا آل پاکستان کبڈی ٹورنامنٹ۔ میں ایہہ دسدا جاواں متراں نوں کہ چوہدری رحمت علی گجر دا تعلق وی فیصل آباد نال سی۔ گور سی، سب کاسٹ اوہناں دی سی گور سی گجر۔ جیویں میاں محمد بخش سرکار رحمت اللہ علیہ کھڑی شریف والے، اوہناں دی کاسٹ وی گور سی سی۔ ایسے طرح چوہدری عبدالشکور گجر چیئرمین وی گور سی قبیلے دا سپوت۔ مان ودھایا اپنے قبیلے دا۔ کہندے نا، پت سپوت ہووے تاں ناں اچا ہوندا اے، پت سمگ ہووے تاں ماپیاں دی ہک چوڑی ہوندی اے، قبیلے دا مان بندا اے۔ چوہدری عبدالشکور گجر چیئرمین صاحب اج دھن دھن کراتی کبڈی دا ایڈا وڈا ایونٹ کرا کے ایہدے وچ۔ جناب چوہدری امجد صاحب دا وی سواگت اے۔ دیکھدے رہو اس ویلے ہو گیا عاشق گجر۔ پنجابی شوق دی اس لائیو ٹرانسمیشن نوں دیکھ رہے نیں، یوٹیوب تے پنجابی شوق the channel subscribe کرو تے اکٹھا لکھو پنجابی شوق بغیر سپیس توں۔ سبسکرائب دے بٹن دبا کے نال بیل دا آئیکن پریس کر دیو تاکہ تہانوں ہر میچ دی اپڈیٹ ملدی رہے۔ ایہہ چھڈیا، دیکھ ذرا چڑھائی گجر دی، گٹ پھڑیا، قینچی سٹی اے، پر ڈوگر دیکھ اس ویلے پوائنٹ the وادھا کردا ہویا اپنی ٹیم دے کھاتے۔ شہزاد اگے چوہدری اسلم ڈوگر دا اک بھانجا اے اور 528 سموئی جھال دے نال چک اے ڈوگر دا، لائلپور فیض سمندری روڈ دے اُتے۔ وسیم کمبوہ اور شاہین آف پاکستان۔ بغل پر ایک منڈا ساپڑ دی گاچی نال نکل گیا۔ پوائنٹ the وادھا گجر کبڈی کلب، فخر سمندری۔ بلال محسن ڈھلوں اس ویلے بولدا اے دھاوا۔ چل وی ڈھلوں، ہلا لئیاں باہاں۔ کیا سوہنے تیرے ڈولے نیں، کیا سوہنیاں تیریاں ٹوراں نیں۔ توں باہاں انج کھلارنا ایں جیویں پنکھ کھلارے موراں نے، جیویں باکے مور پیلاں پاؤندے آ۔ کیتیاں کسرتاں، محنتاں ماریاں، فیر ناں بندا بھائی جی۔ ساری رات فیس بک تے جاگن والا کبڈی نہیں کھیڈ سکدا۔ جنہاں نے سرگی ویلے اٹھ کے محنتاں مارنیاں، جم جانا، مطلب فیر ناں بندا۔ جنہاں نے ساری ساری رات چار چار آئی ڈیاں بنائیاں نا، اوہناں دے وس دا روگ نہیں کبڈی۔ اودھر جناب، آئے ہائے، مطلوب علی مطلوبہ تے قابو کر لیا، رکھ لیا تھلے۔ آ گیا جی مطلوبہ، ایہدی کوڈی ہے محبوبہ، ایہنے پھڑ کے گٹ تے ڈک چھڈیا۔ پنجاب کے آئے ہوئے آ، قسم لگے جنہوں سواد آ رہیا نا، ڈھڈوں صاف ہو کے اک واری تاڑیاں مارو سارے چوہدری عبدالشکور گجر صاحب واسطے، جنہاں ایڈا وڈا ایونٹ کروایا۔ چوہدری فریاد جٹ صاحب، پاکستان ٹیم دے کوچ، سٹیج تے آئے ذرا پلیز۔ کوچ پاکستان کبڈی ٹیم، چوہدری دے وچ وسیم کمبوہ اور سجاد گجر۔ آیا نہیں کہندا ڈاؤن ٹچ، ٹچ نہیں ہویا۔ دیکھتے ہیں، پوائنٹ ہو گیا ریڈر، پوائنٹ ہو گیا ریڈر گجر، سجاد گجر۔ بلال محسن ڈھلوں، چل وی جٹا۔ کہندا چار دناں دی رت جوانی اڈ پڈ جانی ہوندی، ہر ہانی دا ہان ہے ہوندا، کٹھی ڈھانی ہوندی، ہر اک کولے اوس رت دی اک کہانی ہوندی۔ چیتے ورگے دھاوے، پورے چار باراسنگھے کھڑے آ، دیکھدے کیہڑا سنگھ پھساؤندا ایس چیتے دے نال۔ عاشق گجر، اک گجر تے اتوں عاشق اے، اتوں دیکھ نعرہ لگ گیا رانا علی شان۔ ہاں جی، کیہدا پوائنٹ ہویا؟ جاپھی دا ہو گیا۔ رانا علی شان، جا فلیٹ چ کھڑا ہے جو لگدا، پھلاں وچ جو ہتھ شیراں جیہے اس گبھرو دے، تکڑی انج ہے جیویں عقاب ہووے۔ ایہہ تاں ایسا اک سوال پارس، جیہڑا اپنا آپ جواب ہووے۔ دیکھ ذرا، ہاں جی، منڈا ایس ویلے بابا جانا گجر کبڈی کلب ولوں ظفر چینی۔ ظفر چینی، آئے ہائے، صدقے وی صدقے۔ چھٹانک دا 1.25 سیر دا مقابلہ۔ لے وی، جنہوں کبڈی دا سواد آ رہیا، اک واری فیر بھائی جی دسو تاں سہی کہ کبڈی۔ ادھروں بھین جو ہن۔ چل وی، دیکھ رہے آں ایس ویلے اسرار گجر لگا، اسرار گجر 90 والا۔ آئے ہے دیکھ گجر دیاں چڑھائیاں۔ عجیب گجرا، چکدا رکھ لیا تھلے۔ کہندا اکھ لڑ جے تے دل دیندے نیں، لاڈاں دے وچ ڈھل دیندے نیں۔ دیس پنجاب دے منڈے پارس، غصہ چڑھ جائے چھل دیندے نیں۔ اسرار گجر ایس ویلے چھلدا ہویا وسیم کمبوہ نوں کیتا قابو اور فریاد گجر کہندے پوائنٹ ایس ویلے اسرار گجر دا۔ کیری آن رکھو جی تسیں، چلدا رہن دیو میچ۔ چوہدری طرز محی الدین گجر صاحب، ڈائریکٹر سپورٹس VCU Multan, اور نال نال چوہدری فریاد جان صاحب، کوچ پاکستان کمیونٹی، کوچ پاکستان ایئر فورس۔ چوہدری صاحب ایتھے آؤ۔ اور اج جنا وڈا ایونٹ جنوبی پنجاب چ، ملتان چ، مدینۃ الاولیاء چ ہو گیا، میں بینتی کروں گا اپنے سوہنے ہتھاں دے نال جناب چوہدری عبدالشکور گجر چیئرمین صاحب دی دستار بندی ہونی چاہیدی ہے۔ جناب چوہدری فریاد جان صاحب آؤ، اپنے سوہنے ہتھاں دے نال۔ بھائی جی قسم لے کے اک واری سارے تاڑیاں مارو چوہدری عبدالشکور گجر چیئرمین صاحب واسطے۔ جنہاں دے فوٹو بناؤنے آ، سارے سامنے آ جاؤ۔ بھائی جی فوٹو تسیں بناؤنا؟ گورسی قبیلے دی پگ جیہڑی اے، گورسی گجراں دی پگ جیہڑی، چوہدری ناصر شیر گجر صاحب، اج چوہدری عبدالشکور گجر صاحب چیئرمین صاحب دے سر اے۔ اللہ سوہنا ایہناں دی عزت چ ہور وادھا کرے اور آؤن والے سمیں چ ہور اللہ سوہنا عزتاں شاناں دے۔ اور میاں جاوید قریشی صاحب، جناب سوہنی جوڑی اے، اللہ سوہنا ہنساں دی جوڑی سلامت رکھے اور سپورٹس وی ودھان لئی کم کردے رہن۔ چوہدری صاحب نوں اللہ اپرچونٹی دیوے، موقع دیوے، انشاءاللہ سپورٹس سارے جیہڑے آ ملتان چ ڈھیر ہون گے اللہ دے حکم دے نال۔ احمد حسین گجر صاحب، چوہدری ناصر شیر گجر صاحب دے ویرے احمد حسین گجر صاحب، سواگت اے۔ اودھر دیکھ جیہڑا میدان دے وچ نعرہ لگ گیا، رانا علی شان، شاہین آف پاکستان۔ دیکھ ایس ویلے پورا جھوڑ پایا رانے نے، رائل کنگ USA دا ہیرا کھڈاری۔ اور 10 تریک نوں بھائی جی ایہنوں کار دے نال سنمانت کیتا جانا۔ ڈنڈاں تے ماردا تھاپیاں پوری ہک دے نال، ہک دے زور نال۔ ایہی ڈھال خاصا کبڈی دی۔ سانھاں دے بھیڑ اے، سانھاں دے بھیڑ اے بھائی جی۔ کبڈی کھیڈنی مارے، ساہاں پاؤن والے، جپھے لاؤن والے، رکھ کے آپو اپنے مان کھیڈن۔ جد ہتھاں دے وچ ہتھ پاؤندے، اک دوجے دا زور ازمان کھیڈن۔ پارس حوصلہ اپنا ہاردے نہیں، رکھ کے تلی تے اپنی جان کھیڈن۔ دیکھ منڈے نے گرپ بنائی اے۔ ایس ویلے عادل گل دی گٹ پھڑ کے نال پائی ہوئی قینچی، ٹک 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 چلدی گھڑی، 30 سیکنڈ دا گزردا ہویا ویلا، جنہوں رب دیوے۔ اوئے ہوئے ہوئے، گلاں نکل گئیاں۔ ہاں جی، عادل گل اک پوائنٹ جوڑ برابر ہویا۔ دوجے پاسے آپاں دیکھدے آں، ایس ویلے وسیم کمبوہ بولدا دھاوا۔ وسیم کمبوہ اور سجاد گجر، وسیم کمبوہ، سجاد گجر، پاور گجر، پیریاں دی دھرتی دا گجر، ماسٹر اکبر گجر دا سوہنا۔ دنیا دے وچ دھن دھن کرائی اے، اپنے پے دی پگ دا شملہ اسماناں توں وی، امبراں توں وی اچا کیتا اے۔ ہاں جی، رائل کنگ USA دا ریڈر ایس ویلے بولدا ہویا دھاوا۔ رائل کنگ USA نوں دیکھدے آں جنہوں رب دیوے۔ حکم تیرے بن ککھ نہ ہلدا۔ ظفر چینی دھکا دے کے کڈھتا باہر۔ مسٹر عبدالحکیم صاحب دا فیصلہ دیکھ لے کی ہوندا۔ پوائنٹ جاپھی دا ہو گیا، پوائنٹ جاپھی دا ہو گیا، مسٹر عبدالحکیم دا فیصلہ۔ لو جی عوام، اخیر ظفر نے جیہڑا توڑ کے ظفر نے دوبارہ دے گراؤنڈ دے وچ۔ لو جی، رائل کنگ USA جت گئی جی۔ منجھے ہوئے سیاستدان۔ کنے پوائنٹاں توں؟ ٹاپ دے کھڈاری جناب ملک عبدالفتاح ڈوگر صاحب، جناب چوہدری شاہ احمد گجر۔ کنے پوائنٹاں جتے آ؟ کبڈی جیسے تمام پنجابی کھیلوں کو پوری دنیا میں پروموٹ کرنے کے لیے ہمارا ساتھ دیں اور یوٹیوب پر موجود ہمارے چینل پنجابی شوق کو سبسکرائب کریں۔ ہر میچ کی بروقت اطلاع کے لیے ساتھ لگے گھنٹی کے بٹن کو لازمی دبائیں۔ تازہ ترین اپڈیٹس کے لیے ہمارے فیس بک پیج، ٹویٹر، انسٹاگرام اور ویب سائٹ کو فالو کریں۔ مزید تفصیلات کے لیے ہمارے دیے گئے نمبر پر رابطہ کریں۔ اس کے علاوہ ہماری ویڈیوز کو فیس بک اور واٹس ایپ گروپ میں شیئر کریں۔ ابھی یوٹیوب پر لکھیں پنجابی شوق اور سبسکرائب کریں اور جڑے رہیں آپ کے اپنے پنجابی شوق چینل کے ساتھ۔ اللہ حافظ۔